نظر آقا نظیر آقا نظر آقا نظیر آقا نظر آقا نظیر آقا عشق محمد دی تینوں میں تصویر آقا عشق محمد دی تینوں میں تصویر آقا تینوں میں تصویر آقا دل آکھاں دلدار آکھاں دل آکھاں دلدار آکھاں دیوبندیوں بولو سبحان اللہ میٹھے میٹھے بریلوی بھائیوں بولو سبحان اللہ اہل حدیثوں بولو سبحان اللہ دل آکھاں دلدار آکھاں دل آکھاں دلدار آکھاں سونے محمد دا جانی سارا کھاں سونے محمد دا تینوں جانی سارا کھاں بہادر بولے گا ابو بکر صدیق اکبر مومنو وہ ہے نائب حضور